السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، میں محمد نوید سنڈے یوٹیوب چینل دیہاتی منڈوی لوگ اج دا کرند پم ماشاءاللہ پیارا نیا کارا تا دوستو جڑے بیرا سارے چینل دا نوے سارے چینل کو سبسکرائب کرے سن تا جڑے بیرا سارے چینل تے کمنٹ کرین لائک کرین تا انہاں سارے بھراواں دا تہ دل شکریہ بیچ گیا یہ پہلی ہوا ہی بیچ گیا دوستو وہ تو آیا پہلی لال بان ہے تے اٹھ گیا ہے بولوا آوڑے بال آ گیا کیا مدد کر رہے ویک کاکا او ہوئے آوڑے اوئے آمڑے ہوں آمڑے کٹی ساٹ سگو پچھو بیٹھے پرو مارا کٹی کا ہاتھ کی کرو ڈوے نکل آیا آج کیا رولا کے اوئے اٹھا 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 مرتے ہوئے آرام کر
ਖਾਵੜੀ ਨਾ ਗੁਛਟਾ ਪਰਿਵਾਰ ਖਲੇ ਹਰੀ اوه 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 دوستو اے ہے آخری ہوا اے ہن اڈا لہا کریسن تا کہ ایوں تو پہلے کبوتر لتا پئے واپس آ گئے ہن اڈا لہا کرین دے پین تا اج نعیم خان 35 کبوتر پکڑے ہن تا پرلی پالٹی نے 2 کبوتر پکڑے ہن تا اج دی جیت اے 33 کبوتراں تو تا ایتھے کرن ویڈیو دا اینڈ وال میٹس انشاءاللہ نیکسٹ ویڈیو دے نال تب تک کے لیے اللہ حافظ